جی السلام علیکم، کی حال ہے جناب سب پیارے دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ٹھاک ہوو گے، اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ سب توں پہلاں جناب میری تمام مسلمان بھین بھائیاں نوں میری طرفوں بہت بہت رمضان مبارک ہووے۔ اور ایہہ مہینہ بہت ہی رحمتاں تے برکتاں والا مہینہ ہوندا ہے۔ تے ہن آونے آں جناب میری اپنے ویڈیو دی طرف۔ تے الحمدللہ جناب میری اسی نویں گھر وچ شفٹ ہو گئے ہاں، اور شکر الحمدللہ بہت ہی اچھا لگ رہیا اپنے گھر وچ۔ اور تہانوں اگے وی دسیا سی، سب توں مزے والی گل کہ اسی پہلے بندے آں جیہڑے انٹر ہوئے آں اس گھر وچ، بالکل نواں بنیا سی۔ حالانکہ بندیاں نوں ملدے نیں گھر ایتھے، اوہ رینوویٹ ہوئے ہوندے نیں، اندروں اوہ نویں ہوندے نیں۔ بہرحال اگے بندے کے پتہ ہے 10-10 فیملیاں رہ چکیاں ہوندیاں نیں۔ تے بہرحال اوہ وی کوئی نہیں، اوہ وی شکر الحمدللہ، اگر اوہ وی لبھدا تے نہیں۔ تے بہرحال اللہ دا شکر ہے، نواں گھر لبھا ہے۔ تے تہانوں جناب وزٹ کرانے آں اپنے گھر دا۔ اور سب توں پہلاں جناب میری تہانوں دسنے آں کہ کتنا مشکل ہوندا ہے گھر چینج کرنا۔ اور ایہہ ویکھو نا جناب میری، جیہڑا اسی سامان لیا کے رکھیا سی اور کتنی مشکل نال، یقین کرو، ادھا سامان سٹنا پیا ہے اور ادھیاں چیزاں جیہڑیاں نیں اوہ سانوں سٹنیاں پیاں سی۔ اور کی حال ہوندا ہے کمرے دا، ویکھو فل بھرے ہے، اور بعد وچ ایہنوں سمیٹ کے لیاونا، اوہ بہت ہی کے نال دا اک اک جگہ تے رکھنا چیزاں نوں۔ اک ہوندا ہے 2-4 دن، یقین کرو ساڈے جیہڑے لنگھے نیں نا، بہت ہی مشکل لنگھے نیں۔ تے ہن جناب تہانوں وکھانے آں، بالکل ساری سیٹنگ جیہڑی مکمل ہو گئی ہے تقریباً۔ اور ویکھو نا، ایہہ جناب میری اوہی کھڑکیاں نیں، اور ایتھے اسی ٹی وی وغیرہ رکھیا، کیونکہ اگر ایدھر رکھدے ٹی وی تے اوہ وچ اوہ باریاں دا پتہ جے تھوڑا روشنی آندی ہے، تے اس واسطے ایہہ اسی سیٹ اپ بنایا ہے اس طرح دا، ٹی وی وغیرہ اوتھے۔ اور باہر دا بہت ہی پیارا ویو ہے، یقین کرو۔ یوسف دن نوں ایتھے اوپر چڑھ کے صوفے تے کدے ادھر کدے ادھر، تے باہروں کدے گڈیاں ویکھے دا، کدے کوئی۔ تے ایہہ جناب میری صوفہ رکھیا ہے اوتھے، سنگل بیڈ ایتھے رکھیا ہے۔ اور ایہہ صوفے دا جناب میری سانوں ایہہ فائدہ ہے کہ ایہدا بیڈ وی بن جاندا ہے، اور ایہنوں تسی بیڈ وی بنا سکدے ہو اور صوفہ وی بنا سکدے ہو، اور بہت ہی آرام نال ایہہ فولڈ ہو جاندا ہے، اور بالکل ایہہ نہیں کہ باہر نہیں نکلدا۔ بڑا زبردست ایہناں نے بنایا جناب میری، اور بڑا اچھا ہے، تسی بیڈ the bed استعمال کر سکدے ہو اور صوفے دا صوفہ۔ اور ایہہ جناب محمد یوسف the bed ہے، اور ایہہ صاحب ہوراں دا ٹریکٹر وی نال ہے، ایہنوں اکثر بھجا بھجا کے نا ایتھے تے جناب میری ہر وقت ایدھروں انج، ایدھروں انج۔ تے باہر دا بہت ہی پیارا منظر ہے۔ ایتھوں بیٹھے آں، تسی بیڈ تے ہو، صوفے تے ہو، تہانوں باہروں سارا کوئی نظر آندا ہے۔ اور ایہہ جناب لائٹاں وغیرہ تہاڈے نال شیئر کیتا سی، کیونکہ ایتھے سپیشل لائٹاں لگدیاں نیں، کیونکہ تسی عام نہیں اوہ یوز کر سکدے۔ ایہہ ٹیمپریری لائی ہے، پر ایہنوں وی کل نوں چینج کرنا پوے گا، کیونکہ ایہہ ویکھیا تسی، ایہہ وی لائٹ جیہڑی تھوڑی ڈفرنٹ ہے، اور ایتھے وی لگانی سی لائٹ، اوہ وی آئی انشاءاللہ۔ اک دم پتہ جے سارے کم نہیں ہوندے ہن، آہستہ آہستہ اللہ خیر کرے دا۔ تے ایہہ جناب کچن ہے ساڈا، ہال دے وچ ہی کچن ہے۔ اگے وی تہاڈے نال شیئر کیتا سی، مائیکرو ویو ایتھے رکھیا ہے، اور ایہہ نال ہے تندوری ہے روٹیاں پکان والی، بڑی ٹاپ کلاس دی روٹی ایہدے تے جناب بندی ہے۔ اور پاکستان جیکن تندوری تے روٹی کھاندے ہو تسی، سیم اسے طرح ہی بندی۔ تے باقی اندر چلنے آں اگے۔ ایہہ اوہی کمرہ جے ویکھو جیہڑا تہانوں سٹارٹنگ ہی تسی ویکھیا کس طرح سی بھریا ہویا، اور ہن ویکھو کس طرح ایہنوں جناب میری کور کیتا ہے۔ اور بڑا مشکل ہوندا جے، یقین کرو، 2-3 دن، 4 ساڈے اس طرح لنگھے نیں کہ دس نہیں سکدے۔ تے اگے چلنے آں جناب میری، اور باتھ روم وچ کوئی نہیں، سیٹ اپ دی اتنی کوئی نہیں سی۔ ایہہ تہاڈے نوں ایہہ کور جیہڑا ہے، ایہہ اوہناں نے ہی دتا سی، ایہہ لگایا۔ بعد وچ اوہناں نے کہیا کہ اسی ایتھے اوہ گلاس لا داں گے کل نوں۔ چلو آکھیا ٹھیک ہے۔ اور ایہہ میں جیٹ لگایا ایہدا، کیونکہ اور ایتھے سوراخ کر کے ایہنوں ایہہ لگانا ہے، کیونکہ مینوں ایہدا نہیں پتہ ایتھوں پائپ کتھوں گزر رہے نیں۔ تے کیونکہ کہندے نیں نا، کسے شے دا پتہ نہ ہووے تے اوہنوں نہیں کرنا چاہیدا۔ تے ایہہ وی انشاءاللہ لگا داں گے۔ اور اگے چلنے آں جناب کمرے دی طرف۔ ایہہ مین دروازہ اور ایہہ کمرہ ہے۔ اس ویلے تے لگا سی کہ ایہدے ڈبل بیڈ وی نہیں آون والا، بہرحال اللہ دا شکر ہے، ٹھیک ہے، آ گیا ایہدے چ ڈبل بیڈ صحیح فٹ ہو کے۔ اور ایہہ اگے جگہ وی کافی بچی ہے۔ ظاہر ہے کوئی چیز رکھ سکدے ہو تسی، الماری وغیرہ یا کوئی۔ بہرحال ایتھے اصل وچ باہر اتنیاں چیزاں نہیں ہوندیاں پاکستان والا حساب کہ جی ایتھے ایہہ رکھو، ایتھے ایہہ کرو، ایتھے وہ۔ اور ایتھے بس رہ گیا ہے مین پردہ، اور اوہدا وی تقریباً ایہہ سامان وغیرہ آندے ہے، انشاءاللہ اوہ وی لگانا ہے۔ ظاہر ہے، اگوں سامنے بلڈنگاں نیں سجے کھبے، تے اوہ بندہ آرام نال ایزی سو سکدا ہے، کیونکہ ایتھے اگوں گرمیاں دے وچ اتنی کو روشنی ہوندی ہے کہ یقین کرو کہ رات نوں وی لگے گا کہ دن ہے۔ اوہ وی انشاءاللہ تہاڈے نال شیئر کراں گے، جس وقت جولائی اگست دا مہینہ آؤنا ہے نا، تے فیر اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ اور ساڈے اتنا کو زبردست جناب باہر موسم ہے، تہانوں تھوڑا جیہا وکھا دینے آں، کیونکہ ایہہ ہن تہانوں نظر آ رہیا نا، ایتھے سویڈن میرے خیال وچ اسی کافی بلندی تے آں اور ایہہ بدل وغیرہ سانوں اس طرح نظر آندے نیں کہ بالکل بہت ہی نزدیک نیں اور اسمان وی نیلا نیلا اتنا پیارا۔ تے دوسری دوستو، سویڈن دی جیہڑی فضا ہے، اوہ بہت ہی صاف ستھری ہے، بالکل دھوڑ مٹی نہیں ہوندی، کیونکہ ایتھے زیادہ تر جھیلاں نیں، اگے پچھے جنگل ہے، اور جنگل وی تہانوں وکھاواں گے۔ ویکھو ایہناں نے کتنے صاف ستھرے رکھے ہوئے نیں، اور اوہناں دے وچ ہرنیاں، خرگوش وغیرہ سب جناب میری انج پھر رہے نیں نا، بالکل کوئی جناب میری اوہناں نوں کجھ وی نہیں کردا اور نہ ہی ماردا ہے، نہ ہی کوئی پھڑ کے لے جا سکدا ہے۔ تے بہت ہی ایتھے دا نظام سسٹم مینوں بڑا پسند آیا ہے، اور ایہناں دا قانون حساب جیہڑا ہے اوہ بہت اچھا ہے۔ یقین کرو ویکھ کے ایہہ ہی گل ہے، تاں ہی تے ملک چلدے نیں پئے۔ جس ملک دا قانون اچھا ہے، سسٹم اچھا ہے نا، اوہ کدے وی پچھے نہیں رہ سکدا ہے۔ اور ایہناں دا قانون سسٹم بہت مینوں اچھا لگا۔ کدے ایتھے نہیں سنیا جی ایہہ فلانے بچے نال زیادتی ہو گئی، فلانے یہ وہ۔ ہن کی میں دساں، اپنے دیش وچ اتنے واقعات یار ملدے نیں سنن نوں، یقین کرو افسوس ہوندا ہے بعد وچ سن کے کہ یار ویکھو کی ہو رہیا اپنے ملک وچ۔ اور ایہہ ویکھو ملک کہ نال دا ایہناں ملکاں دے سسٹم نظام، اور ساڈا دل کردا ہے کہ کاش ساڈا وی ملک اسے طرح ہی ترقی کرے اور اسی وی بہت اگے جائیے۔ تے ایہہ سی جناب میری کمرہ، اور بہت اچھا ایتھے وی سیٹ اپ بن گیا۔ تقریباً میرے ذہن وچ نہیں سی کہ ڈبل بیڈ آوے گا یا ایتھے سنگل میرا ذہن سی رکھاں گے، کیونکہ ہو سکدا ہے نہ آوے۔ بس کوئی چھوٹے موٹے کم رہ گئے نیں، اوہ انشاءاللہ ہو جان گے نالو نال۔ اور سب توں مین کی آکھدے نیں، اللہ دا شکر ادا کرنا چاہیدا۔ یقین کرو کہ اپنا گھر ہے، اور ایہہ بہت وڈی خوشی اور رحمت ہوندی اللہ دی کہ اور باقی تھوڑا جیہا مشکل ہوندا ہے اک واری جس وقت تسی مکان چینج کردے ہو۔ یقین کرو، ایتھے میں ویکھیا ہے، وچارے بندیاں نال بڑے بڑے واقعات ہوئے نیں۔ کئیاں نوں 2 مہینے بعد مکان، جیہڑے کرائے والے نیں، اوہناں دی گل کر رہیا۔ اور مینوں ایس مکان تے آون لگیاں، یقین کرو، میں تقریباً ایس مکان دی جدوں چابی لئی سی، ایدھر وی میں کرایہ پے کیتا سی اور اودھر وی میں کیتے آیا سی، اور مینوں تقریباً 2.5-3 لکھ روپیہ دینا پیا سی اس ٹائم۔ اور بہرحال کوئی نہیں، ایہہ مشکلاں آندیاں نیں ایتھے، کئی واری تہانوں مار کھانی پیندی ہے۔ اور دوسرے نمبر تے تہاڈے نال شیئر کر رہیا میں، ایتھے کوئی تے اپنے دوست بہت ہی اچھے ہوندے جے، اور کوئی جو تہاڈے نال رہ رہے ہوندے نیں، اوہ صرف تماشا ویکھدے جے۔ ہیلپ بہت جیہڑا ہے نا، کئی تہانوں دسیا نا، بہت اچھے توں اچھے نیں، اور کئی تہاڈے نال رہندے ہون گے، اوہ جناب میری کوئی بندہ ہیلپ نہیں جے کردا ہے۔ مینوں یقین کرو، جس ویلے لاسٹ ٹائم اک واری مکان the problem بن گئی ایتھے سویڈن وچ، تہاڈے نال شیئر کر رہیا، کیونکہ اکثر دوستاں نوں نہیں پتہ ہوندا تے اوہ اچھا ہوندا اوہناں دے نالج واسطے کہ میرے نال دوست رہ رہے سی، حالانکہ اوہناں دی مسٹیک دی وجہ توں مکان مالک ایتھے نہیں سی، اوہناں سٹوڈنٹاں دے ایڈریس دے کے اک دو دے، حالانکہ مکان جس ویلے کنٹرول کرن نا ٹیکس آفس والے، ہن دو کمرے دا مکان ہے، ہن دو کمرے دا مکان ہے۔ ایتھے میں جناب میری ہن چھ بندے واڑ چھڈاں نا، ست، ٹیکس آفس والیاں نوں پتہ لگ جائے گا کہ ایتھے یار ایہہ ایڈریس چل رہے نیں، ایہہ اوہ، تے لہٰذا غلط ہووے گا۔ مکان مالک کوئی نہیں سی، اوہ بندے نے جناب میری سٹوڈنٹاں دے ایڈریس وغیرہ دے کے بعد وچ پولیس آئی تے اوہ فیر اوہ ظاہر ہے فیملی ہووے تہاڈے نال تے کتنا مسئلہ بندا ایتھے۔ تے اوہ میں کم تے سی، مینوں گھروں فون آیا کہ انج انج پولیس آئی، اوہ پچھ رہے نیں ایتھے ایہہ بندے نیں، ایہہ رہ رہے نیں، مالک کتھے، ایہہ اوہ۔ تے اوہ جیہدی وجہ توں سانوں، بعد وچ تہانوں شارٹ کٹ سنانا، بڑی لمی سٹوری ہے۔ وا مالک مکان آیا واپس، فیر ظاہر ہے اوہنوں مجبوری سی، مکان خالی کرنا سی، کیونکہ اک واری ٹیکس آفس والیاں نوں شو کرنا ہوندا ایڈریس وغیرہ۔ اور مینوں یقین کرو، اپنی مدد آپ تحت میں مکان ڈھونڈیا، لوڑیا۔ جیہڑے نال رہ رہے سی، کسے بندے نہیں آکھیا، یار، ایہہ تیرے فیملی ہے یار، کوئی مکان دا پتہ لگے ای، کدھرے لبھے ای، ایہہ اوہ۔ تے اوہ کیونکہ اک ہی مکان مالک دے دو سی رہائشاں، مثلاً اک سائیڈ تے دو کمرے، اک سائیڈ تے سنگل کمرہ، اور میں اوہ آلریڈی شیئر کیتے آ تہاڈے نال۔ تے اوہ سیپریٹ سی، باہر مین جیہڑیاں ساڈیاں اندر جان والے دروازے، اوہ سیپریٹ سی۔ تے اوہ مین گل کرن دا مقصد ہے کہ حالانکہ مینوں جنہاں تے امید سی نا یار، مینوں آکھن گے، یار کوئی نہیں، تیرے واسطے پتہ کر لینے آں اگے پچھے۔ پر اللہ دا شکر ہے، جس ویلے تسی اک خود سدھے ہو نا، تے رب وی تہاڈی مدد کردا۔ اور مینوں بہت ہی اچھا جناب میری اپنا پاکستانی بھائی سی، جیہدا اگوں مینوں مکان ملیا، اور یقین کرو، اس بندے نے میرے کول ایڈوانس تک نہیں لیا۔ کتنی خوشی والی گل ہے۔ اور میں اوتھے جناب میری گیا اور اللہ دا شکر ہے، ہن مینوں اپنا چلو لبھا ہے۔ اوہنے بڑی خوشی نال مینوں کہیا کہ یار مبارک ہے وی، مینوں بہت اچھا لگا ہے۔ تے ایہہ ہوندا ہے انسانیت، سارے بندے جیہڑے نیں اوہ برے وی نہیں ہوندے اور سارے اچھے وی نہیں ہوندے۔ کس ویلے ایہہ تہاڈے نال کوئی بندہ رہ رہیا ہے، تہانوں ایہہ نہیں پتہ اوہ کس طرح دا بندہ ہے۔ تے اس واسطے بڑا محتاط رہنا پیندا ہے کس ویلے۔ اور یقین کرو، جیہدے تے بھروسہ کریے، اوہ نہیں بندے نوں پتہ ہوندا کہ یار ایہہ بندہ پتہ نہیں میرے نال ہے یا پچھوں ہے، کس طرح دا ہے۔ بہرحال، اینی وے، اللہ دا شکر ہے، سیٹ اپ بن گیا ہے۔ صرف ایہہ تہانوں اس واسطے دس رہیا کیونکہ کافی دوستاں نال واقعات ہو چکے نیں، کئیاں نال 2 مہینے بعد، کئیاں نال 4 مہینے بعد۔ تے اس واسطے اچھا ہوندا ہے کہ تہانوں پتہ ہووے انہاں چیزاں دا۔ تے الحمدللہ میرا دو کمرے دا مکان ہے اور اوہ میرا کمرہ اک تہاڈے نال شیئر کیتا ہے، چھوٹا ہے۔ اور انشاءاللہ اگر کسے نوں مشکل ہوئی، کوئی دھی بھین ساڈی سٹوڈنٹ پاکستان توں آندی ہے، آندیاں مشکل ہوندی ہے، کیونکہ میرا مکان ایڈا وڈا نہیں ہے۔ بہرحال اوہ کمرہ جناب میری انشاءاللہ میرے واسطے جتنا کو ہویا میں کراں دا، اوہ اپنے دواں گا، رہن گے، اوہدا تالا کنجی اوہدا وکھرا ہے۔ انشاءاللہ میرے کول جتنی ہیلپ ہوئی میں انشاءاللہ کراں دا۔ میری ایہہ ہی ہے۔ اور ہمیشہ یاد رکھو، اگر تسی ویکھ لویو، مشکل وقت وچ اگر تسی کسے دا ساتھ دیندے ہو نا، تہاڈے نال وی اللہ اس دے بدلے کوئی نہ کوئی تہانوں ملے گا۔ اور یقین کرو، میں ایہہ ازما کے ویکھیا جے۔ اور ایہہ میرا دو کمرے دا مکان ہے، میری چھوٹی فیملی، اسی تن فیملی ممبر آں سارے، اور اسی ایتھے وی مینج کر سکنے آں۔ ایہہ نہیں کہ میں آکھاں جی ایتھے میں ڈائننگ ٹیبل رکھیا ہووے، ایتھے ایہہ کیتیا ہووے، ایڈا VIP نہیں۔ میں اک سادہ عام جیہا بندہ اور گزارا کرنا چاہنا جس طرح وی ہووے۔ اور ایہہ الحمدللہ میرے کول سامان اگے سی جیہڑا، اوہ ہی کے نال دا میں ایتھے رکھیا۔ اور ایہہ اک سائیڈ تے کمرہ ہے، بالکل سائیڈ تے مین انٹرنس ہے، اور ایہدا بالکل تالا وغیرہ ہر چیز ہوندی ہے۔ میرے کہن دا مقصد ہے کہ صرف کس ویلے انسان تے مشکل بندی ہے نا، تے اوہدی مدد کرو اور اللہ اوہدے بدلے تہانوں انشاءاللہ دے گا۔ اوہنوں ایہہ نہیں، ایتھے میں ویکھیا مشکل وقت کہ پتہ اک مکان دا کرایہ 700 یورو ہے نا، تے جے اوہنوں مشکل بنی ہے تے اوہنوں آکھن دے 900 یورو ہی، تے اوہنوں اوہ وچارے نوں دینا پوے گا اگر 1000 یورو وی ہووے۔ بہرحال، ٹھیک اے دوستو، تہانوں وزٹ کرایا اور میں کہیا سی کہ انشاءاللہ جس ویلے سیٹ اپ بناواں گے، تہاڈے نال شیئر کراں گے کیسا لگا تہانوں، اور دعاواں چ یاد رکھیو۔ انشاءاللہ جناب میری بہت جلد تہاڈے نال نواں ویڈیو لے کے وی حاضر ہوواں گے۔ تے اوکے جناب، رب سوہنے دے حوالے۔ تے اگین ساریاں دوستاں نوں رمضان المبارک۔ اور یقین کرو، گلا تھوڑا جیہا خشک ہو گیا اے، الحمدللہ میرا روزہ وی اے۔ تے اور ٹھیک اے جناب، اپنا خیال رکھیو، خوش رہو، دوسریاں نوں خوش رکھو۔ ایہہ ای زندگی اے چھوٹی جیہی، ایہدے چ بس اک دوسرے نوں خوشیاں دیو۔ تے اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔